حضرت مقداد رضی اللہ تعالی عنہ جلدی جلدی کھڑے ہوئے تے آقا دی بارگاہ وچ عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی تواڈے نال ہاں۔ بڑا تاریخ ساز جملہ بولے، توجہ دے نال سنن والا۔ حضرت مقداد عرض کرن لگے، یا رسول اللہ اسی تواڈے نال ہاں، اسی تواڈے نوکر ہاں، اسی پیچھے ہٹن والے نہیں۔ یا رسول اللہ اگر سانو حکم کرو گے نا سمندر دے اندر کود جاؤ، اسی سمندر دے اندر کود جاواں گے۔ یا رسول اللہ اسی کوئی موسیٰ دی قوم دی طرح نہیں کہ جدو روٹی کھان دی واری آوے، جدو چوری کھان دی واری آوے پھر تے پکے پکائے کھانے آسمانہ تو منگوائے جان تے کھائے جان، کھان واری اگے تے قربانی دی جدو واری آئی تے موسیٰ نو قوم کہن لگی، موسیٰ ہن تو لڑ تے تیرا رب جا کے لڑے کافراں دے نال، دشمناں دے نال، اسی تے کوئی نہیں لڑنا۔ حضرت مقداد عرض کرن لگے، یا رسول اللہ اسی کوئی موسیٰ دی قوم دی طرح نہیں کہ کھان واری اگے اور جدو دشمن دے نال مقابلے دی واری آوے کہو تسی لڑو تے تواڈا رب لڑے۔ حضرت مقداد عرض کرن لگے، یا رسول اللہ سانو جیویں حکم ہوئے گا اسی چلاں گے، سانو سمندر دے اندر کودن دا بھی حکم ہوئے گا تے اسی کود جاواں گے۔ اس وقت صحابہ نے اس طرح جذبے دے نال گلاں کیتیاں، میرے آقا علیہ الصلوۃ والسلام دی طبیعت مبارک خوش ہوئی۔ میرے آقا نے فرمایا، اے میرے غلاموں پھر ہن تیاری شروع کرو، اسی دشمن دے مقابلے واسطے جانا ہے۔ دو چھوٹے بچے بھی آ گئے، ایک دا نام ہے معاذ، ایک دا نام ہے معوذ۔ میرے آقا دی بارگاہ دے اندر آ گئے۔ امام زرقانی نے لکھیا ہے کہ 17 سال تو عمر انہاں دوواں دی گھٹ سی تے آ کے عرض کرن لگے، یا رسول اللہ اسی بھی تواڈے نال جانا ہے تے جا کے دشمنوں دے خلاف جنگ کرنی ہے۔ میرے آقا نے فرمایا، تسی چھوٹے ہو، تہاڈی عمر تھوڑی ہے، دشمن دے مقابلے جان دا پتہ کوئی نہیں، تسی بچے۔ عرض کرن لگے، یا رسول اللہ بس مہربانی کرو سانو قبول فرما لو۔ میرے آقا نے بڑے نو قبول فرما لیا، معاذ نو۔ میرے آقا نے فرمایا، چل ٹھیک ہے تینوں سلیکٹ کر دیں، تو چل۔ چھوٹے نو فرمان لگے، اے معوذ تو گھر چلا جا، پھر اسلام نے جنگ دی لوڑ پئی تے پھر کدی نال چلیا چلی۔ جذبہ سننا تو تہاڈا ایمان تازہ ہو جائے گا۔ حضرت معوذ رضی اللہ تعالیٰ عنہ عرض کرن لگے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر وڈا دین واسطے جا سکدا ہے تے چھوٹا دین واسطے نہیں جا سکدا۔ یا رسول اللہ دوجی گل اے وے کہ اگر تسی کہندے ہو نا کہ وڈا تے لڑ لے گا تے چھوٹا نہیں لڑ سکے گا، یا رسول اللہ ان دے نالوں زور زیادہ تو میرے وچ۔ جذبہ ویکھو تے صحیح، اے کوئی کتے کرکٹ تے نہیں جا رہے، اے کتے کوئی کھیلن واسطے نہیں جا رہے، اے کتے میدان دے اندر انعام حاصل کرن واسطے نہیں جا رہے۔ اے جذبہ کس چیز دا وے؟ اے جذبہ ہے دین دے نال محبت، اے جذبہ ہے محبوب دے نام تو گردن کٹان دا، اے جذبہ ہے دین دے اوتے اپنی جان قربان کرن دا۔ یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وبارک وسلم میں تواڈے نال جاواں گا، یا رسول اللہ مینوں قبول فرماؤ، مینوں چھوٹا نہ ویکھو، میرا جذبہ ویکھو، میرے وچ زور زیادہ ہے۔ اب آپ جی بکر جی تو ایک گل ہوئی نا، میرے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وبارک وسلم نے ارشاد فرمایا کہ تو کہنا میرے وچ زور زیادہ ہے، میرے وچ طاقت زیادہ ہے، قوت زیادہ ہے، پھر کیویں پتہ لگے گا؟ ہائے ہائے ہائے۔ عرض کرنے لگے، یا رسول اللہ ساڈی کبڈی کرا لو، ساڈی کرا لو کبڈی۔ یا رسول اللہ اگر میں جت گیا، اپنے وڈے پائی نو نیچے گرا لیا پھر مینوں لے جاؤ، اگر نہ گرا سکے تو نہ لے کے جاؤ۔ میرے محبوب نے فرمایا ٹھیک ہے۔ ہن آقا سارا دیکھ رہے ہیں، ان دا جذبہ بھی ویکھ رہے ہیں، میرے آقا علیہ الصلوۃ والسلام مسکرا بھی رہے ہیں۔ جدو کبڈی ہوئی لگی نا شروع، ہن چھوٹا تے وڈا قریب ہوئے تے چھوٹا وڈے دے اگے نا منت کرن لگا، او یار میں تینوں کتھے تھلے سٹ سکدا وا، مہربانی کر اپے ہی تو تھلے آ جا، میں اتے آ جانا، تینوں تے آقا قبول فرما ہی لیا، میں بھی قبول ہو جاواں گا۔ تینوں تے آقا نے قبول فرما ہی لیا ہے تے میں بھی سلیکٹ ہو جاواں گا۔ کہن لگے کہ اس طرح میرے بھائی ایتھے کٹھے آ، اپا جنت وچ بھی کٹھے ہو جاواں گے۔ احباب جی وقار جس وقت یہ گل سنی، ہن میرے آقا علیہ الصلوۃ والسلام اندر دی گل جانن والے میرے محبوب دیکھ رہے نے اور مسکرا رہے نے، جذبہ دیکھ رہے نے۔
بابے جی وقار جس وقت کبڈی ہوئی کشتی ہوئی بڑا نیچے آ گیا چھوٹا اوپر آ گیا چھوٹا ہوں بڑا خوش میرے آقا دی بارگاہ یا رسول اللہ میں عرض کیتا سی نا میرے میں طاقت زیادہ ہے زور زیادہ ہے ہمت زیادہ ہے یا رسول اللہ ہون تک قبول فرماؤ گے فرمایا ہاں ہون قبول ہے بابے جی وقار یہ تو بچیاں دا ایک جذبہ سی کہ بڑیاں دا پھر جذبہ کس طرح ہوئے گا